او منگا پا تدبیر مکلف یو منگا پا تقدیر مکلف نیو اللہ جس کئی بکی اللہ پاک خپل ذات دے خپل افعال منگ بچکم دے ہاں دا کو جزمنگ رسو مروس کی نا تدبیر مطابق بر اسلام دفاع ہم کو دا دین دفاع ہم کو دا قرآن دفاع ہم کو دا علماء دا عزت و لاج سات اللہ پر ہم کو پدے لگ دور کے خوش گور نماتا خوش معلوم شوی نا سوشل میڈیا خو بغیر دا دینا سکار نشتے چکن علماء پسی کنزلو کی بادردو وی دانا کی چکم دے کنزلیو کی غیبتونو کی پروپیگنڈیو کی ما خود دیر خلق نا بغیر سنس آواز پا کی داوم دے دا آواز ہم لگ مؤثر کول پکار دی چھ داوم لگ زیاد چھ کم از کم بیدا آگی جواب ہوچی مفتی نے فتوہ نورکم لولی خلق شتا پری وطن کی علماء دی خوز دا سی وبان دا لکھ چھ دین اخلاصی دل نشتنو پس طریقہ میں استعمال ہے چوز غلط خلق سنگ چھ دیوئے سوشل میڈیا بانے موبائل تکینی سبا ذہن کے راضی کدا علماء خلافی ہو کدا شریعت خلافی ہو کدا دین خلافی کدا عقیدے خلافی خوچ سے ذہن کے راضی اکثر خپل ذہن کے ام نرازی خدا بل چانے ازدہ کری منگ پیجنو چاکم خلقو ندیز ازدہ کڑکای آپ اخبر بھی دین خلق عقیدے نہ خبر نہیں دین نہ خبر نہیں ندے صرف دہائی دا پارا یو قسم تشہیر کئی دا پردے نظریے دا پردی ذہن چاگر دین خلاف ذہنی دا علماء خلاف ذہن وی دا شریعت خلاف ذہن وی ندے صرف دہائی تشہیر کئی دے داغے دا پارا جب جوڑ شیو دائی خبر رسائی دا خپل ذہنم دا سی نہیں ذکر ذہنی سطح دا دمرا نہیں چکن دے یو سیز تجزیو کی دے یو سیز جواز معلوم کی آدم جواز معلوم کی دا ہو ڈیلوے دلائل غاڑی ڈیلوے سوچ بچان غاڑی ڈیلوے چکم دے اسٹڈی غاڑی ڈیلوے مطالعہ غاڑی دا علماء دا کابرو دا خبر منگا نکو جواز آدم جواز دورائی پاکشتہ سے علماء یو طرف تا اسے بل طرف تا استعمالی ہو دین خلاف استعمالی دو علماء خلاف استعمالی پروپیگنڈے کئی نصر سے توڑ بداغی چکم دے حاک ہے زمانگ بازی ملگری الحمدللہ علماء کرام دی یا دا علماء کرام سراسی ملگرتی آمین محبت لری دین سر امین دا علماء سر امین دا جماعت سرا مدرسے سرا قرآن سرا شریعت سرا حقیق پل دا زمواری گنی چیک پا دے طریقے سرا چونکہ غلط آواز دا غلط و خلق و دیر خلق و تورسی کمک دائی صد بابو کو دائی جوابو کو نو کم از کم دا خلق و ذہنیتنا چی دا شریعت خلاف کم دا میڈیا سوشل میڈیا پزر سر جوڑ شی نو کم از کم دائی صد بابو چی آئی کے بلک رکاوٹ راشی پدائی حوالہ سرا دیر ملگری آغا پدائی سوشل میڈیا مانی کار گئی آغای دا علاقے دا خدمت پا حوالہ سر ہم گئی پا بعضی سیاسی خبروں کے مغی خپل چکم نے دا گئی بعضی فتنو اور بعضی مذہبی دائی حالات و سر دائی دا مذہب تشریح و دارنگی دائی خدمت پا حوالہ سر چکم نے ہم گئی خوب بنیادی طور بانے دا دین نقصانات بڑیری و فوائد کم دی اور داغی وجدانا چہنے کم خلق داغی نا غلط فیدا لیا خلق زیاد دی کم خلق دا دینا خفیدا لیا خلق کم دی اور یادائی چھ توجہ ودا نشتا زیاد ہم دی توجہ ہم پورا دا ودا دلتا کسان کم ہم دی توجہ میں مغشان نشتا خبارحال بیام صلاح سپا چکم دے وحل دی دا فتنو خلاف دا باطل خلاف دا بیدین خلاف زمان خود